السلام علیکم ویور، کی حال چال اے؟ امید کردے او ٹھیک ہوسو، اسی وی ٹھیک آں۔ ماہ رمضان تہاڈا کیسے گزر رہیا اے؟ روزے روزے رکھدے پئے او، کوئی نہ رکھدے پئے کہ کوئی نہ؟ رکھدے ای پئے ہوسو، کیونکہ مسلماناں تے فرض اے روزہ رکھنا وی، کیونکہ اللہ پاک واسطے رکھنا ہوندا اے۔ تے اج میں آکھیا چلو میں اج، کوکنگ تاں ویسے میری بیٹیاں کردیاں، بھاویں چھوٹیاں چھوٹیاں ہن، مگر ماشاءاللہ گھر دا سارا کم سنبھالدیاں۔ مگر اج میں آکھیا کوکنگ میں کرنی اے، کیونکہ ساڈے شہراں دے وچ کافی کھاندے نیں کچنار دی سبزی۔ تے ساڈا جتھے اسی بہاول سٹی رہنے آں نا، اتھے کچنار بہت گھٹ ملدا اے۔ تے ویسے اسی شوٹنگ کرن اگلے دن گئے آں، اتھے درخت لگے ہوئے ہن تے میں رہ نہیں سکی، میں کہ میں کھوہ لواں۔ میں اتھوں تھوڑا جیہا کھوہ لیا ای۔ تے ہن میں بنیندی پئی آں کچنار تے قیمہ، تے آ جاؤ تہاڈے نال وی شیئر کردی آں۔ اے ویکھو، ہن میں جیہڑا اے نا لہسن تے میں پیاز وغیرہ، اے سارا کجھ میں گرائنڈ کر کے تے اوہنوں اے تھوڑا جیہا میں بھن لیا اے۔ ایہدے وچ ہن میں مصالحے وغیرہ پینی آں تے مصالحے پا کے، ہلکا جیہا پانی پا کے ایہنوں میں اچھی طرح مصالحے نوں بھن لینی آں۔ مصالحہ بھن کے اس توں بعد میں پیساں وچ قیمہ تے کچنار۔ کچنار میں پانی دے وچ پہلے ابال لیا اے۔ اوہ پانی وچ پہلے ابال کے کچنار نوں تے ابال کے اوہنوں ٹھنڈا ہون دیو، ٹوکری دے وچ تھوڑا جیہا پانی دے تے اوہنوں نا، ابال کے جے ٹھنڈا ہو گیا نا، اوہنوں ایاں ای کر کے چنگی طرح نچوڑ لیا کرو۔ ہن میں مصالحے وی پیندی پئی آں، کیونکہ ساڈے گھر دے وچ نا لال مرچ بالکل استعمال کوئی نہیں ہوندی، اسی بالکل لال مرچ نہیں کھاندے، ٹھیک اے نا۔ تے وچ جیہڑا اے نا ہن میں پیندی پئی آں مصالحے دوئے، اس توں بعد چمچ کی دے عائشہ، چمچ دے بیٹا۔ ہلکا جیہا پانی وچ پا لواں کہ ہانڈی لگے نا، ٹھیک اے نا۔ ویکھو نا کنا پیارا کلر آ گیا اے، ویکھو۔ حالانکہ تے ہک دو مصالحے وچ کوئی نہیں، مگر تہاڈے کول تاں کافی مصالحے ہوندے نیں۔ اے جی ہلدی پائی اے تھوڑی جیہی وچ۔ اس توں بعد جی ہلکا جیہا پہلے گرم مصالحہ پیسیا ہویا پاواں اے، اس توں بعد نا جدوں تسی پکا لواں اے، اس ویلے وی پاواں اے۔ اچھا، اس توں بعد جی جیہڑی مرچ کٹی ہوئی اے نا تے دھنیا، اوہ تسی پکاون توں بعد اتے پائی کرو، اوہ بہت زیادہ ٹیسٹ دیندیاں وا۔ اور لال مرچ اسی استعمال کردے کوئی نہیں، کیونکہ ساڈے گھر وچ سارے معدے دے مریض ہن۔ باقی میں اے ویکھ لو، کجھ کٹی ہوئی مرچ اتے وی پئی اے، جیہڑیاں نا ثابت مرچاں، ایہناں نوں اے ویکھو، انج کر کے کٹ کے تے ایہہ کر کے پانی تساں وچ، ٹھیک اے، ڈنڈی سمیت۔ مرچاں میں پا لئیاں۔ اس توں بعد جی ہن میرا نمبر آیا اے کلر۔ ویکھدے پئے او کنا پیارا پیارا لگ رہیا اے، یلو یلو کلر۔ اے ویکھو جی، اے ٹماٹر گرائنڈ کر لیا ای میں ٹماٹر۔ ایہدے وچ ہن جی میں ٹماٹر پا رہی آں۔ پانی اے ٹماٹر دے وچ، ضائع تاں نہ ای نا کرنا جی۔ ہن میں ٹماٹر وی پا چھڈیا۔ ایہنوں ہن جی میں تھوڑی دیر واسطے پکن دیساں۔ اس توں بعد میں ایہدے اتے میں ہن دے دینی آں کڑاہی دے اتے کوئی چھابا، چھابا دے کے ایہنوں میں ہلکا جیہا ایویں تھوڑا جیہا بھجن دینی آں۔ ہاں جی، ایں کر کے۔ تے میں اتنا تائیں کچنار سائیڈ تے منہ دے وچ وال چھڈے ای، اللہ دی بندی اے۔ اے ویکھو جی، کچنار نوں پہلے ابال لیا ای، ٹھیک اے نا۔ ایہنوں میں تھوڑا جیہا پانی ہور نچوڑ لینی آں، گرم نہ ہووے، گرم تاں ہے، ٹھیک اے نا۔ میں ٹھنڈا کر لینی آں ذرا۔ ایہدے وچ خوشبو انج آ رہی اے کچنار وچوں، بڑی پیاری پیاری، جیویں نا چنے نہیں بھجے ہوئے ہوندے چنے، اس طرح دی آ رہی اے۔ آ ویکھو، ایں طرح پانی اچھی طرح نچوڑ لینا ایہدا، ٹھیک اے، اس طرح۔ نال ٹوکری دوسری بچی رکھی کوئی نہیں، چلو جی۔ ہن میں کچنار جیہڑا اچھی طرح نچوڑ لیا، ٹھیک اے نا۔ اچھی طرح نچوڑ کے ایہدا پانی ضرور کڈھیا کرو، ٹھیک اے۔ ایہدے بہت فائدے نیں، ایہدے اگر ویکھیا جاوے نا، بڑے فائدے نیں۔ مینوں تاں اتنا پتہ ای کوئی نہیں، مگر ایہدے فائدے نیں۔ جیہڑا دل دا مریض اے، گردیاں دا مریض اے، انہاں واسطے بہت فائدے نیں۔ اچھا جی، رومال کدے گیا اے؟ میں ایہہ ویکھ لو جی، ایہہ ویکھو کتنا پیارا مصالحہ بن گیا اے۔ ایہدے وچ 1 چمچ میں جی پانی اے دہی دی۔ 2 منٹ جی۔ ہن ایہدے وچ پاواں اے اسی دہی، فریش دہی اے، فریش دہی پاؤ۔ اگر نہیں فریش ملدی، بیکری توں لے کے پاؤ، اوہ ذرا صحیح ہوندی اے۔ ایہدے وچ دہی پا چھڈی اے۔ مصالحے دا ذرا ٹیسٹ ہور بن جاوے، گریوی اچھی بن جاوے نا۔ جتنی اچھی گریوی بنسی نا، اتنا زیادہ مزہ آسی، ٹھیک اے نا۔ اللہ پاک ایہدے وچ برکت پاوے۔ اچھا، میں 2 چمچ اگے دہی پایا، میرا دل کر رہیا کہ 1 چمچ ہور پا دیواں، اک ہور پا چھڈیا، ٹھیک اے نا۔ اگر میں مشورہ دینا کہ جیہڑے بندے ہین نا شادی شدہ، آہندے او نا کہ بیویاں جیہڑیاں ہین انہاں دے واسطے، مثلاً کہ اچھی بیوی جیہڑی اے، اوہ دل جت لیندی اے اپنے گھر والے دا، اچھی کوکنگ کردی ہووے تاں۔ تے میں مرداں واسطے وی اک مشورہ دیواں کہ اگر تسی اپنی بیوی دا دل جتنا چاہندے او نا، کوکنگ تسی وی سکھ لوو۔ بھئی تہاڈی بیوی اگر تہاڈی ہم سفر ہوندی اے، اوہ اگر بیمار ہو جاندی اے اور خوش ہو جاندا اے، تسی اوہ مثلاً کھانا اوہدی جگہ تے پکا سکدے او، اوہنوں مثلاً کہ زیادہ ریسٹ دے سکدے او۔ اس توں علاوہ میں ایہہ وی گل کرنی اے کہ اگر بیوی اگر کم کر رہی اے، زیادہ مہمان آ گئے، گیسٹ آن والے نیں تہاڈے گھر، تے تہانوں اگر کھانے دا ول آندا اے تے تسی اگر بیوی دا ہتھ بٹا دیوو گے، اوہدا کم شم کرسو اوہدے نال کھلو کے، تے بیوی دے دل وچ اتنی جگہ تہاڈی ہوسی نا، ایمان نال تسی سمجھوتہ کر لو، کدی بیوی نال کچن وچ گھس کے بھانڈے دھو، آہ کر، اوہ کر۔ تے اوہ بیوی نوں پیار تہاڈے تے اتنا آونا اے نا، اوہ راتی آکھنا میں اج اپنے میاں نال کمرے چ سواں جا کے، میں اوہدی خدمت کرنی اے۔ ایہہ ویکھ لے جنت، جنت دا کم ویکھو، جنت میریاں آرام آرام نال گلاں سن رہی اے، ٹھیک اے نا؟ اس بعد میں راتی اوہ تہاڈے نال کمرے چ جا کے تے تہاڈی آپے لتاں لتاں دبیسی، اوہ آکھسی بھئی ایہہ اے نا، اج میرے نال توں ہتھ بٹایا تے مینوں تیرے تے پیار آ گیا، ٹھیک اے نا؟ اچھا جی، ہن میں تھوڑا جیہا قیمے نوں پہلے بھن لواں۔ ایہہ ویکھ جی، قیمہ میں پا رہی آں، ویکھ۔ او، پچھے ہو جا، پچھے ہو جا، پچھے ہو جا۔ تھوڑا جیہا جی گھی باہر نکل گیا۔ ایہہ جی قیمہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ کھاون والے وی اللہ پاک خیر خیریت نال سارے کھاون گھر دے۔ تے اللہ پاک سب نوں نصیب کرے۔ وچ جی اک مکھ والی ہڈی پوائی اے، کیونکہ اج سرجیون نوں بھیجیا سی، میں کہیا میرے نال لیا دے قیمہ۔ تے قیمے دے وچ میں کہیا اک مکھ والی ہڈی ضرور پواویں، کیونکہ مینوں پسند اے۔ ایہہ ویکھو جی، ہن میں قیمہ وی پا لیا، ٹھیک اے نا۔ اینوں نا میں ہلکا جیہا پھیرا دے کے اس توں بعد میں جی پیساں کچنار، فیر اینوں اچھی طرح تھوڑا جیہا بھن کے ایہدے وچ میں لا دیساں جی پانی، تھوڑا جیہا قیمے نوں گالن واسطے، ٹھیک اے۔ اچھا لگ رہیا، دل کر رہیا؟ مینوں لگدا اے تہاڈے منہ دے وچ پانی ضرور آندا پیا ہوسی کھاون واسطے۔ خاص کر مٹو صاحب، تہاڈے منہ وچوں ضرور آندا پیا ہوسی۔ تے فیر تساں کمنٹس کرنا اے، میڈم جی سانوں وی کدی قیمہ کھوا دیو۔ تے کوئی گل نہیں جی، قیمہ کھوا دیساں، ایڈی گل کوئی نہیں۔ بیٹا رکھ دو، رکھ دو۔ جنت شور ڈال رہی ہے، ساتھ ساتھ وہ بھی آپ کو بتا رہی ہے، ہم نے دہی ڈالی ہے، ہم نے مسالے ڈالے ہیں۔ جنت بھی وہ ساتھ ساتھ۔ اچھا، مجھے ویور پتہ ہے کیا ہے، مجھے گھی کم لگ رہا ہے، تو اس وجہ سے نا میں تھوڑا سا گھی اور ڈال لیتی ہوں، کیونکہ پتہ ہے کیا ہے، میرے ہارٹ کا مسئلہ ہے، تہانوں پتہ ہی ہے۔ میں وچ اردو مار چھڈی ہے، سوری جی، اردو نہیں بولنی، سوری جی۔ اچھا، پتہ کی ہے، جیہڑا دل دا مریض ہوندا ہے نا، اوہ زیادہ توں زیادہ گھی چھڈ کے آئل استعمال کرے، کیونکہ آئل جیہڑا ہوندا ہے نا، اوہ بہت زیادہ فائدہ مند ہوندا ہے۔ کیونکہ گھی جیہڑا ہوندا ہے نا، دل تے بندے نوں، جیہڑا دل دا مریض ہے، اوہنوں نقصان دیندا ہے۔ اس توں ہٹ کے اک ہور تہاڈے نال گل کرنی ہے کہ میں وی دل دی پیشنٹ ہاں، مگر میرے دل دا کوئی ہور مسئلہ ہے۔ مینوں ڈاکٹر آکھیا تیرے دل تے آ گئی ہے چربی۔ چربی آون دا ہن مینوں انہاں دسیا، گھی انہاں مینوں منع کر چھڈیا کہ گھی نہیں، آئل استعمال کرنا ہے۔ تے میں آکھیا چلو ٹھیک ہے۔ میں ایہو جہی گلاں کدی سوشل میڈیا تے کیتیاں نہیں ہین، مگر میں آکھیا چلو اپنے ویوراں نال شیئر کر دیواں کہ مقدس ملک تہاڈی آپوں ہی چھوٹی جیہی ایکٹر، اوہ بیمار وی رہندی اے، نال نال محنت وی کرنا۔ تہانوں پتہ اے کیونکہ اسے محنت نال ساڈا گھر چلدا اے۔ تے نال نال فیر اگر میں علاج کرن واسطے بہہ جاواں تے اتنی کپیسٹی نہ ہووے، پیسہ نہ کول ہووے تے علاج کتھوں ہونا؟ مینوں کیسی امداد کرنی اے؟ اللہ توں علاوہ کوئی وی امداد نہیں کردا۔ میں کمینی آں تے فی الحال جو کما رہی آں نا، گھر دے حالات ڈاؤن نیں، جیہڑا میں کما رہی آں، اپنی میڈیسن، اپنی دوائیاں تے لا رہی آں، باقی نال کچھ احتیاط وی کر رہی آں۔ اور دوائیاں کھا کھا کے ایہہ ویکھو تسی، میرا جسم پھلدا جاندا اے، کیونکہ گرم دوائیاں، جسم پھل جاندا اے دوائیاں کھا کھا کے۔ اس توں بعد جی میرا موبائل دی مینوں ٹینشن بن گئی، موبائل میرا جی ہو گیا خراب، اوہدا پینل ٹٹ گیا اے، ہن اوہ ویڈیو دے قابل نہیں، ورنہ میں روز کوکنگ کر کے تہانوں اچھے اچھے ولاگ بنا کے وکھیندی۔ مگر ہن کی کراں جی، میں مجبور ہو گئی آں فی الحال۔ ایہہ ویکھو جی، اوہ قیمہ جیہڑا اے نا، ایہہ پانی چھڈدا پیا اے۔ اس توں بعد اینوں میں تھوڑا جیہا بھنن واسطے نا انج کردی آں، رکھ دینی آں۔ تے ایہدے وچ میں پینی آں جی کچنار۔ ایہہ ویکھو کچنار، ماشاءاللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ چلو، ہن میں کچنار پا چھڈیا اے۔ اینوں میں تھوڑا جیہا ہلا جلا کے نا، مثلاً کہ اینوں ڈانس کروا کے، اس توں بعد جی میں ایہدے اُتے دے دیواں گی پلیٹ۔ پلیٹ نال میں اینوں ڈھک دیواں، ٹھیک اے نا؟ ایتھے رکھو۔ اچھا جی، ایہدے اُتے ہن میں دے دینی آں فی الحال پلیٹ، کیونکہ اینوں تھوڑا جیہا بھجن دیوی، اس توں بعد اینوں مکسر وچ لیساں تھوڑا جیہا پانی۔ فی الحال اس کو میں نے پلیٹ کے ساتھ سیکا لگا لیا، بند کر دیا۔ ہن جی میں گوشت نوں آکھیا، گوشت جیہڑا اے نا، اچھی طرح چاہے قیمہ ہووے، جے شے ہووے، اوہنوں گال کے ایہدے وچ میں جی اوہ پانی لیندی پئی آں، تاکہ گلے تے میری مکھ والی ہڈی وی گل جاوے۔ ایہدے وچ ہن میں قیمے نوں گالنا اے جی۔ ادھا گلاس پا لو، اگر گوشت تہاڈا اچھا اے، قیمہ اچھا اے تے اوہدے مطابق، ٹھیک اے۔ اینوں میں ہن ایہدے وچ گالنا اے، ٹھیک اے۔ اک گلاس پانی دا میں پایا، ایہدے وچ ہن گل جاسی، ایہدے وچ میں فی الحال اینوں ڈھک دینی آں۔ ایہدے وچ گال کے نمک چکھ لینی آں۔ نمک کم اے، نمک ہور پا لینی آں۔ جی، نمک میں پا لیا، اینوں تھوڑا مکس کر کے ایہدے اُتے ہن میں ڈھک کے تے اچھی طرح نا قیمے نوں وی گال لینی آں۔ کچنار وی کچھ گل جاسی ہور مزید۔ اس توں بعد دیکھ لو، ایڈا سوہنا قیمہ تے کچنار the colour آ گیا اے، ماشاءاللہ۔ اللہ پاک کھاون والے دے نصیباں چ کرے۔ بڑا سوہنا جی آ گیا اے تے میں تہاڈے سامنے ذرا چکھ وی لینی آں بھئی قیمہ صحیح گل گیا کہ نہیں، گرم نہ ہووے اللہ کر کے۔ قیمہ گل گیا۔ چلو جی، قیمہ گل گیا۔ ہاں جی، ایہہ پک گیا بالکل۔ تے ایہدے اُتے ہن اسی کی کردے آں جی، آہ تہاڈے سامنے ویکھو میں کی کردی آں۔ ساریاں توں پہلے جی آنچ تھوڑی مٹھی کرنی اے۔ بالکل جی، آنچ مٹھی ہو گئی اے۔ اس توں بعد جی، ہاں جی، تھوڑا جیہا گرم مصالحہ پاواں اے۔ میرے منہ تے وی کیمرہ لاویں کہ قیمے تے لائی رکھنا ایں؟ جی، آہ ویکھ، چٹکی اک میں گرم مصالحے دی، کیونکہ گرم مصالحہ، آہا ہا ہا، کیا خوشبو اے یار۔ بھکھ بڑی لگی کھلوتی اے، روٹیاں وی ساڈیاں تیار کوئی نہیں ہوئیاں۔ باقی جیسے روٹی تیار ہو گئی، کھاون لگیاں ضرور تہانوں دساں۔ اس توں بعد جی ایہہ ویکھو، ایہہ اساں دھو کے پہلے رکھ لئیاں، دھنیا، کٹیاں ہوئیاں مرچاں ہلکیاں، ایہہ اسی جی ایہناں دے اُتے پا دینے آں۔ بسم اللہ۔ جی، ایہہ ساڈے ہن جی ہو گیا ماشاءاللہ قیمہ تیار۔ جی آہ ویکھو، اس طرح تساں کر کے تے بعد جیسے روٹی پک جاوے نا، اینوں کھا لواں تساں۔ سر جی، قیمہ اور کچنار ریڈی ہو گیا ہے تے میں ویور نال وی شیئر کیتا ہے۔ اچھی بات۔ تے تہانوں اک مزے دی گل دساں، ساجد جیون آکھیا میں گھروں روٹی نہیں کھاواں، کیونکہ ایہنے کچنار جی پہلی واری کھاواں ہے۔ بالکل، میں ہن کھاونی ہے۔ ہاں، تے اینوں ضرور ایہنے جی، ساجد جیون، تسی ٹیسٹ کرنا چاہو گے؟ نہیں، ٹیسٹ اکٹھے کرساں، اچھا۔ روٹی چلو ٹھیک ہے جی۔ نہیں۔ اے ہن جی کیمرہ مین میں لایا میرے تے وکھا دیو۔ تیار ہو گیا قیمہ، ماشاءاللہ گل گیا ہے، ہر شے ریڈی ہو گئی۔ واہ جی واہ، واہ۔ چلو۔